आया मदीने दी ईट ईट बजा देसा मदीने को खत्म करके रख देसा जेरे वेले आया शाह तुबा मदीना ने विच उलमा नाल मुजाकाल बात थई उलमा ने रोकया कि को आंख दे ना मुकाबला ना करे जीवे हिक वो हिक हाथी ते लश्कर दे उते अल्लाह दे घर को जीवे اصحاب الفیل جنہ تذکرہ سورۃ الفیل میں موجود ہے ابرہ آیا ہا اللہ دے گھر دا مقابلہ کرن آیا ہا اللہ دے گھر دے کنیس تو نابود کرن آیا ہا اللہ نے اوٹو ہلاک کر دیتا تے کوئی اللہ ہلاک کر دے تو حضور صلی اللہ علیہ وسلم دے شہر دا مقابلہ نہ کر قتل و غارت نہ کری نہ کر شاہ تبا نے محل تیار کروایا وہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم تھئی ہم سے مدینہ نے سویرے جنگ لڑتے ہاں شام کو جتھا ڈیرا لے کھڑا نو تھئی وان تو میں خیمے دے روٹی بھجوا دے دوں रोटी भिजवा देना भला हुआ जान यार ये तो अजीब गाल है सवेरे जंग लड़ते हुए शाम को साले खैमे ने रोटी भिजवा देने में वहां के तो पता क्या नहीं असारी मदीने वाले दी है खासियत है मदीना ने जियाफत करने मदीना ने लोग मेहमान नवाज है सारी सिफत है भले सारा दुश्मन जरूर है लेकिन जंग बेशक से ना लड़ रोटी ऐसा आप दे सकते रोटी आप दे सकते महल तैयार करवाए उस خط لکھو حضور صلی اللہ علیہ وسلم کو دینا دا خط لکھو او محل دے رکھواری تو سی اور کوئی شعر پڑھیو سی اور شعر پڑھیو سی او بھی لکھ لیتو سی خط حضور صلی اللہ علیہ وسلم دینا دا رکھیو سی اے اوہ خط دے جرے والے حضور صلی اللہ علیہ وسلم مدینہ نے ویچ آئے آپ دی داچی دی مہار صحابہ پکڑی ودیان کہیاں کہ یا رسول اللہ سادے گھر دلو کہیاں کہ سادے گھر دلو آپ نے فرمایا میری داچی کو اپنے حال دل سے چھوڑ دو اللہ دے حکم دینا جتا رک سی رک ہوئے سی ابو ایوب انصاری دے مکان دے اوپر ٹھہر گئے حضور صلی اللہ علیہ وسلم جی میں ابو ایوب انصاری دے مکان دے گن آتے بیٹھے آپ نے فرمایا شاہ تبا دا خط چاہو شاہ تبا دا خط چاہو نوی نسل کو پتہ ہی کیا نہیں بڑے بڑے لوگوں کو پتہ ہی کیا نہیں معاملہ کیا ہے انہیں کو پتہ کیا نہیں اللہ نے سارے انتظام حضور صلی اللہ علیہ وسلم کی خاطر کر دیتے ہیں ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين حضور آخری نبی ہے حضور صلی اللہ علیہ وسلم نے دربار دے وچ اقبال آئے وکدا تودا آگے حضور صلی اللہ علیہ وسلم نے پتر بڑا کیتے فضائل اعمال دے پڑھتے رہ گئے انہاں نام رکھے زید بن حارثہ زید بن حارثہ ایک وقت ہے کھارا لے آئے کھڑے ابا آیا کھڑے چاچا آیا کھڑے پورا کنبا قبیلہ آیا کھڑے زید تے کو کھینا ہے سمجھو حضرت زید ونیا کیتے تیار کرے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا اگر تو انہاں ویندے تا گھن مجھے میں محمد کو کوئی اعتراض کہ نہیں گھن ونیو حضرت زید کو حضرت زید نے فرمایا ساری دنیا آزادی دے اوپر فخر کرندی ہے تو سا پرندے کو ایک سال جو پنجرے دے وچ ڈھک دیو اچھے تو اچھا کھانا کھواؤ ایک منٹ جو پنجرا کھلے سو نہ بھج گئے اتنا وفا کرے سی کیوں آزادی آزادی ہر انسان چاہندے آزادی ہوئے ہر بندہ چاہندے آزادی ہوئے حتیٰ کہ جانور بھی چاہندے آزادی ہوئے جتنا جانور کو بدھو کوشش کریں دے قلعہ تلواوا رسا تلواوا آزاد تھی بنا آزادی اللہ دی نعمت ہے اللہ نے قرآن دے تذکرہ فرمائے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے گورنر مصر عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے پتر نے ایک جنہ نے بدھو کو کوڑا مایا فاروق اعظم نے حضرت عمر بن عاص کو سلوایا کچہری دے وچ انہیں پتر کو سلوایا کوڑے مروائے انہیں آکے تے کو جرات کیوں تھے یہ ایک عہدے کو فائدہ چاہ دے جی ہاں اسا اپنے عہدے نہ فائدہ چاہ دے غریبیں دے ہوتے ظلم کرنے سے کہر تباہ لینے سے عہدے کو فائدہ چاہ دے غریب دے ہوتے دیہاتی دے ہوتے جانا تو ماری کو کوڑا تے کو بھی کوڑا لکھ سے اور فرمایا ہے کو کوڑا انہیں پیو کو بھی مارو اپنی اولاد کو کیوں بے لگام چھوڑی کھڑے کیوں انہیں پتر جانا ہے غریب دے ہوتے ظلم کیتے اتھا فاروق اعظم نے جملہ ارشاد فرمایا متا استعبدتم و امہاتہم احرارا تو سائی اللہ دی مخلوق کو کڑن کو غلام بڑھانا شروع کر دیتے انہیں دی ماں نے تینے کو آزاد دینا ہے انہیں دی ماں نے انہیں کو آزاد دینا ہے آج ایسا بھی کوشش ہوں گی ہے بڑے بڑے لوگیں دی کوشش ہوں گی مسلمان کو جانا غلامی دی زنجیر دے جکڑ دو غلام بڑھا دے رہو حضور صلی اللہ علیہ وسلم مدینہ دے وچ آئے مکہ دے وچ آئے مسلمان کو لفظش تھا یہ خطا تھا یہ فرمایا روزہ ترٹ کے غلام آزاد کرو فلان چیز ہے حج دے وچ کوئی مسئلہ پڑھ کے غلام آزاد کرو وجہ کیا ہا ایک حسن انسان کو غلامی دے وچ کڈھو ایک نوکری دے وچ کڈھو اللہ نے کو آزاد پیدا کیتے اللہ نے اپنی عبادت کیتے پیدا کیتے کو اپنے مقصد کیتے جیون مقصد کی جیوان جو تو فرمایا زید بن حارثہ نے فرمایا ساری زندگی ساری دنیا فخر کرے دی ہے آزادی دے اوتے آزادی منگ دی ہے میں زید کو محمد کر صلی اللہ علیہ وسلم دے غلامی منظور ہے اے او ذات ہے جی کو ساری غلامی دے فخر ہے محمد کریم دے غلامی دا توک سارے گلے دے وچ ہوے حضور دی دہلیز دے اوتے غلامی دا توک ہوے جگڑی دے رہے ونجو کھلے تھم دے رہے ونجو اے گوارا ہے حضور دا در چھوڑا گوارا ہے
حضرت زید بن حارثہ نے فرمایا تو فرمایا حضور صلی اللہ علیہ وسلم زید بڑے تھے کہ